اٹھ ویخ تے رکھ قرآن اگے کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہیں کیتی سلیمان اگے بجے پیاس نہ شبنم پڑھو لا الہ میں آنا وا یاری مشکل کشا میری وہ سن دے نے ڈائریکٹ سن دے نے اچھا میں سوال کیتا ذرا غور فرمانا توجہ فرمانا میں سوال کیتا کہ حضرت علی تیری ڈائریکٹ سن دے نے جی سن دے نے میری ڈائریکٹ سن دے نے اچھا سلطان بہوی جی وہ بھی ڈائریکٹ سن دے نے علی حجویری وہ بھی ڈائریکٹ سن دے نے اچھا سارے ڈائریکٹ سن دے نے جی بالکل سارے ڈائریکٹ سن دے نے میں کہ جی رب نو آواز مارنی ہوئے تے پھر اوتھے سیڑھی دی ضرورت ہے نا اوتھے تے پھر ویکھو وسیلہ تے چاہیے نا پھر کوئی ہے تواڈے کول دلیل اس بات دی کہ رب نے کوئی وحی نازل کیتی ہوئے کہ جا کے تسی حضرت علی حجویری رحمت اللہ علیہ انہوں داتا آنکھوں تے جا کے دیگا چڑھاؤ ایک تواڈے کول کوئی دلیل ہے وے کی گڈیاں دے پیچھے لکھیا ہوندا جناب یا علی مدد مشکل کشا لکھیا ہوندا ہے جو مقدر میں نہیں وہ حسین سے مانگ حضرت ابراہیم علیہ السلام نے دعوت توحید دا آغاز اپنے گھر تو کیتا ہے اور انتہائی عقل مندی اور دانشوری دے نال انتہائی پیاری حکمت عملی دے نال حضرت ابراہیم علیہ السلام دعوت توحید دا بیان کر رہے نے جس وقت تھوڑا وقت گزریا ستارے چھپ گئے ستارے ڈوب گئے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے فلما افل قال لا احب الافلین اے میرے ابا جان اے میری قوم دے لوگو جڑا ڈب جائے جڑا غروب ہو جائے ابراہیم اس دے نال محبت نہیں کرتا ابراہیم انہوں اپنا رب نہیں منتا ڈب جان والے چھپ جان والے فوت ہو جان والے حاجت روا مشکل کشا نہیں ہو سکتے اللہ اکبر تھوڑا وقت گزریا حضرت ابراہیم علیہ السلام دی نظر پھر دوبارہ آسمان تے چاند دی طرف پئی دیکھے آپ کہ چھوٹے چھوٹے ستاریاں نالوں بڑا خوبصورت اور چمکدار ایک چیز نظر آ رہی ہے اپنے والدین دے کولو پوچھیا اے میرے ابا جان اے چیز کی ہے اللہ اللہ رب کائنات نے قرآن پاک دے اندر سارا نقشہ بیان فرمایا اللہ فرماندے نے فلما رأى القمر بازغا قال هذا ربی اللہ اللہ فرمایا اے جڑا چاند چمک رہا ہے چمکدار چاند اے میرا رب ہے
اللہ اللہ اللہ، جدو تھوڑا وقت گزریا، تھوڑا وقت گزریا، میں قربان جاواں رب کائنات دے قرآن تو، رب کائنات فرماندے نے تھوڑا وقت گزردا ہے نا، اے چاند بھی غروب ہو جاندا ہے، چاند بھی چھپ جاندا ہے، چاند بھی ڈب جاندا ہے۔ اللہ اکبر، اے دنیا فانی دنیا ہے نا، اے دے اندر جڑا بھی آیا ہے اے جانا ہی جانا ہے۔ ایک وقت بڑا جوبن آندا ہے تے جوبن دے اندر پھر بندہ اے اگے چلا جاندا ہے، ہمیشہ ہمیشہ ایتھے دنیا تے کسے نہیں رہنا۔ اللہ اللہ اللہ، فلما الافالا قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين۔ سبحان اللہ، جدوں چاند بھی چھپ گیا، جدوں چاند بھی غروب ہو گیا، حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میرے ابا جان، اے میری قوم دے لوگو، لَإِن لَّمْ يَهْدِنِي رَبِّي، اگر مینو اللہ نے ہدایت نہ عطا فرمائی، لَأَكُونَنَّ مِنَ الضَّالِّينَ، میں گمراہ لوگاں دے اندروں ہو جاواں گا۔ مقصد کی ہے؟ مقصد ہے کہ اے جڑے چھپ جان، جڑے ڈوب جان، جڑے غروب ہو جان، جڑے جناب فوت ہو جان، او مشکل کشال نہیں ہوندے، او حاجت روا نہیں ہوندے۔ اللہ اللہ، اگے چلیے رب کائنات کا قرآن کی بیان فرما رہے ہیں۔ اگے جدو تھوڑا وقت گزریا، رات ختم ہو گئی، دن چڑھ گیا، ادھروں دن چڑھتا ہے، نال ہی سورج سا آسمان تے چڑھ آندا ہے۔ یہ سورج دیاں کرناں بڑیاں خوبصورت تے چمکدار، یہ پوری دنیا نو روشن کر دیندیاں نے۔ اللہ اکبر اللہ، فرمایا فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا أكبر، فلما أفلت قال يا قوم إني بريء مما تشركون۔ یہ جدوں آسمان تے جناب سورج چمکیا، خوبصورت سورج چمکدا ہے، اللہ اللہ، یہ روشنی دے اندر بھی بہت خوبصورت ہے، روشنی بھی یہ سارے نالوں زیادہ ہے، چاند نالوں بھی زیادہ ہے، ستارے نالوں بھی یہ روشنی زیادہ ہے۔ تے حضرت ابراہیم فرماندے نے ہاذا اکبر، ہے بھی زیادہ روشن ہے بھی وڈا ہے، تے اے ہوئی ساڈا رب لگدا ہے، یہی محسوس ہوتا ہے کہ اے ہی وڈا رب ہے۔ اللہ اکبر، چونکہ قوم بہت زیادہ معبودہ دی عبادت کیتا کر دی، بہت زیادہ معبودہ نو اپنا الہ منن والی، تے اے ستاریاں نو بھی، سورج نو بھی، چند دی پوجا کر دی ہے نا، تے اے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے کہ اے جڑا چاند نکلے ہے، اے مینوں، اے جڑا سورج نکلے ہے، اے مینوں چاند نالوں تے ستاریاں نالوں بڑا بھی لگدا ہے پیار، اور خوبصورت بھی لگ رہے ہے، تے محسوس انجی ہو رہا ہے کہ جویں اے ہوئی وڈا رب ہے۔ اللہ اکبر، غور فرمانا، ساڈی قوم دا حال کی ہے، اور حضرت ابراہیم علیہ السلام دی سانو تربیت کی ہے، ساڈے واسطے سبق کی ہے۔ اج دا اے بندہ کی کردا ہے، ایک پیر صاحب دے کول جاندا ہے تے جا کے او دی بیعت کردا ہے، تے بیعت کرن تو بعد آ کے محلے دے اندر آندا ہے کہ جی میں بڑے پیر صاحب دی بیعت کر کے آیا۔ پھر وقت گزردا ہے تے ادھروں بڑا پیر کوئی انہوں نظر آتا ہے تے پھر او دی بیعت کر لیندا ہے، انہوں اپنا رب مان لیندا ہے،
انہوں اپنا حاجت روا تے مشکل کشا من لیندا ہے۔ اللہ اللہ تے اے اگے ہی چلتا جا رہا ہے، اگے ہی چلتا، ایک پیر نو چھڈیا تے اگے چلا گیا، ایک پیر نو چھڈیا تے اگے چلا گیا۔ اللہ اللہ تے حضرت ابراہیم علیہ السلام یہ سبق دس رہے ہیں کہ اے جڑے تسی جگہ جگہ تے پیراں نو حاجت روا تے مشکل کشا سمجھ دے ہو، اور پھر جس جگہ تے کوئی جناب کرامت ویندے ہو اوتھے ہی ڈگ پیندے ہو نا۔ عقل نو ہاتھ مارو، سمجھو، غور کرو، فکر کرو کہ ہر چمک دی چیز سونا نہیں ہوتی، ہر خوبصورت چہرے والا، ہر چمکتی ہوئی داڑھی والا یہ جناب پیر و مرشد بنا کر کے نہ بیٹھو۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام نے سانو یہ پیغام دیتا کہ جڑے فوت ہو جان، جڑے ڈوب جان، جڑے قبر کے اندر چلے جان، اے بگڑیاں بنانے والے نہیں، اے مشکل کشا تے حاجت روا نہیں ہوندے۔ فرمایا اللہ علم یہدینی ربی لأکونن من القوم الضالین۔ اور دنیا جہان تے زندگی گزارنے والو، فلما افلت، اے جدوں سورج بھی بہت خوبصورت تے بڑا، اے سورج بھی غروب ہو گیا، سورج بھی ڈوب گیا، تے حضرت ابراہیم فرماندے نے انی بریء مما تشرکون، اے جنہاں دے نال تسی شریک بنا رہے ہو، جنہاں نو تسی اپنا مشکل کشا تے حاجت روا بنا رہے ہو، میں انہاں تو بری ہاں، میرا انہاں دے نال کوئی تعلق نہیں، انہاں نو میں اپنا حاجت روا تے مشکل کشا بگڑی بنانے والا نہیں سمجھدا۔ فلما افلت، کیونکہ یہ ڈوب گئے، کیونکہ یہ غروب ہو گئے نے۔ جڑے غروب ہو جان، جڑے ڈوب جان، جڑے فوت ہو جان، جڑے سو جان، وہ مشکل کشا تے حاجت روا نہیں ہوندے۔ اللہ اکبر اللہ۔ اور حضرت ابراہیم علیہ السلام جڑا درس دے رہے نے، جڑا سبق دے رہے نے، جڑی قوم دی تربیت کر رہے نے، اللہ اللہ بڑے پیارے انداز دے نال، بڑی محبت دے نال، بڑے اخلاص دے نال حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے، اور فرماتے نے، ذرا توجہ فرمانا، اللہ فرماتے نے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ اے دنیا جہان تے زندگی گزارنے والو، میں مشکل کشا سمجھنا وا اپنے رب نو سمجھنا، میں مشکل کشا سمجھنا وا تے اپنے رب نو، حاجت روا سمجھنا تے اپنے رب نو۔ اللہ اللہ اللہ۔ آج دا مسلمان اے جگہ جگہ تے مشکل کشا بھی بنائی بیٹھا ہے، حاجت روا بھی بنائی بیٹھا ہے، اے بگڑی بنانے والا بھی بنائی بیٹھا ہے، بلکہ اے آج دا مسلمان ایک ہی گڈیاں دے پیچھے لکھیا ہوندا ہے جناب یا علی مدد مشکل کشا لکھیا ہوندا ہے، جو مقدر میں نہیں وہ حسین سے مانگ۔ یہ کی مطلب ہے کہ تقدیر بنانے والا، مقدر بنانے والا حضرت امام حسین ہے، رزق دینے والی ذات، مشکل کشا، حاجت روا، بگڑی بنانے والی ذات ہے وے تے واحدہ وحدہ لا شریک دی ذات۔ اللہ اکبر اللہ۔ اللہ تو علاوہ نہ کوئی بگڑی بنانے والا ہے، اللہ تو علاوہ نہ کوئی مشکل کشائے، نہ حاجت روائے، نہ ہی کوئی دستگیر۔ اگر جنہ دے بارے دے اندر اسی نعرے مارنے ہیں نا، غور ہے نا، توجہ فرمانا، جنہ دے بارے دے اندر آج دی قوم نعرے مار دیے کہ اے امام بری کر دے میری کھوٹی قسمت ہری، یہ نعرے مار رہے نے،
میری قسمت کھوٹی. یہ کون ہری کر رہا ہے؟ امام بری. خبروں کے اندر آیا, نیوز دے اندر میں دیکھ رہا سا کہ جناب امام بری دے دربار دے سائڈاں تے 4 چفیرے جڑیاں دکاناں بنیاں نے, تجاوزات گورنمنٹ نے مار کے کرین تے سارا کچھ تباہ کر چھوڑا. ہن غور کرو کہ حضرت امام بری انہاں دے بالکل جڑے نزدیک انہاں دے بیٹھے نے چیلے, انہاں نو بچا نہیں سکے تے مینوں تینوں کیویں بچا؟ کیا وہ دعا نہیں کر رہے کہ ساری قسمت کھوٹی نہ کرو, سانو بچا لو؟ لیکن حضرت امام بری نہیں بچا سکے. یہ مطلب کی ہے کہ اگر بچان والی ذات ہے وہ تو صرف وحدہ لا شریک دی ذات ہے, خالق کائنات مالک ارض و سما دی ذات. اللہ اکبر. جدو حضرت ابراہیم علیہ السلام نے اے قوم والیاں نو سبق دیتا, اے درس دیتا نا, تے قوم اگوں لڑنا شروع ہو گئے. جویں اج اسی کسے نو درس دینے آ توحید دا, جویں سبق دینے آ نا, اے اگوں لڑنا شروع ہو جاندے نے. اے کوئی اج دی گل نہیں, اے تے کم شروع تو چلدا آ رہا ہے. جدو تسی توحید دی کسے نو گل کرنی ہے, جنہاں نو اوکھی لگنی ہے انہاں لڑنا, انہاں کول جواب بھی کوئی نہیں ہونا, انہاں پھر اگوں لڑن لگ پے. حضرت ابراہیم علیہ السلام نے جدو توحید دیا یہ گلاں کیتیاں نا, تے اللہ رب العالمین دا قرآن نے نقشہ کھچ چھڑیا. رب کائنات فرماندے نے, فرمایا وحاجہ قومہ قل قال اتحاجونی فی اللہ وقد ہدانی ولا اخاف ما تشرکون به شیئا ما تشرکون به الا ان یشاء ربی شیئا وسع ربی کل شیء علما افلا تذکرون. اور دنیا جہان تے زندگی گزارنے والو, میں تے حضرت ابراہیم فرما رہے نے, اے میری قوم دے لوگو, میں تے تانوں ایک اللہ دی طرف بلان دی کوشش کر رہا, اللہ دی میں تانوں اللہ دا سبق دے رہا وا, تسی میرے نال لڑ رہے ہو. میں تانوں اللہ دی گلاں سنا رہا, تسی میرے نال لڑ رہے ہو. اللہ اکبر. حضرت ابراہیم علیہ السلام اگے کی فرماندے نے, فرمایا وَكَيْفَ أَخَافُ مَا أَشْرَكْتُمْ بِاللَّهِ مَا أَشْرَكْتُمْ وَلَا تَخَافُونَ أَنَّكُمْ أَشْرَكْتُمْ بِاللَّهِ مَا لَمْ يُنَزِّلْ بِهِ عَلَيْكُمْ سُلْطَانًا فَأَيُّ الْفَرِيقَيْنِ أَحَقُّ بِالْأَمْنِ إِن كُنتُمْ تَعْلَمُونَ. اے حضرت ابراہیم فرمان, توجہ فرمانا, حضرت ابراہیم فرماتے نے, اے میری قوم دے لوگو, جنہ دی تسی عبادت کر رہے ہو, توجہ, جنہ دی تسی عبادت کر رہے ہو, مطلب جنہاں نو تسی مشکل کشا سمجھ رہے ہو, جنہاں نو حاجت روا سمجھ دے ہو, اے میری قوم دے لوگو, کیا انہاں دے بارے دے اندر تواڈے کوئی دلیل ہے وے کہ اللہ نے تانوں آکھیا انہاں دے پیچھے؟ کیا اللہ نے تانوں آکھیا ہے کہ انہاں نو مشکل کشا تے حاجت روا منو؟ اللہ نے تانوں آکھیا ہے کہ تسی انہاں دیا قبراں دے اوتے, انہاں دے مزاراں دے اوتے تسی دیگاں چڑھاؤ, اے تانوں اللہ نے آکھیا ہے؟ کوئی ہے تواڈے کول دلیل اس بات دی کہ رب نے کوئی وحی نازل کیتی ہوئے کہ جا کے تسی حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ انہوں داتا آکھو تے جا کے دیگاں چڑھاؤ؟ اور تواڈے کول کوئی دلیل ایسی ہے تے پیش کرو. کنے تانوں آکھے کہ انہاں دے نام اے رکھو؟ اللہ اللہ. پھر مزے دی گل اے وے کہ جی اے مسلمان دا عقیدہ ہے نا, کمزور عقیدے والا بیچارہ, مسلمان دا کمزور عقیدہ, تے اے سوچ دا کی ہے, آندا جی میں ایتھے بیٹھا
تے میں سلطان بہو صاحب نو میں آواز دیواں تے اتنے بہ کے میری سن دے. میں جناب عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نو آواز دیاں تے میری غلام غوثی کردے نے، میری مشکل حل کردے نے. میں حضرت علی نو ایتھے مددگار مننا، میری وہ مشکل کشائی حل کردے نے، میری پریشانیاں دور کردے نے. میں اس واسطے تے آنا وا یا علی مدد، میں آنا وا یا علی مشکل کشا. میری وہ سن دے نے، ڈائریکٹ سن دے نے. اچھا میں سوال کیتا، ذرا غور فرمانا، توجہ فرمانا. میں سوال کیتا کہ حضرت علی تیری ڈائریکٹ سن دے نے؟ جی سن دے نے، میری ڈائریکٹ سن دے نے. اچھا سلطان بہو بھی؟ جی وہ بھی ڈائریکٹ سن دے نے. علی حجویری وہ بھی ڈائریکٹ سن دے نے. اچھا سارے ڈائریکٹ سن دے نے؟ جی بالکل سارے ڈائریکٹ سن دے نے. میں کہ جی رب نو آواز مارنی ہوئے تو پھر اتھے سیڑھی دی ضرورت ہے نا، اتھے تے پھر ویکھو وسیلہ تے چاہیے نا. پھر رب تے ڈائریکٹ نہیں نہ سنتا، انہوں تے وسیلہ دی ضرورت ہے. میرے ویر اپنا عقیدہ درست کر لے. اگر مشکل کشا تیرا علی ہوئے تے او بغیر کسی وسیلے تو سن رہے ہیں. اے مخلوق مشکل کشا بنائی بیٹھے حضرت علی حجویری غوث العظم جنہوں تو بنائی بیٹھے، یہ سارے تیریاں سن دے نے ڈائریکٹ. رب دی واری ہوندی ہے تے سیڑھی، او دے واسطے تے وسیلے دی ضرورت، کیونکہ اللہ میری سندا نہیں تے بابے دی موڑ دے. میرے ویر رب سندا ہے، ہر ایک دی سندا ہے. اللہ کسی دی بھی نہیں موڑتا. رب کائنات کسی دی بھی نہیں موڑ دے، سارے دی سن دے نے. اللہ اللہ اللہ. ویکھو حضرت پیر عبد القادر جیلانی جنہاں نو غوث اعظم اسی کہنے آ نا، جنہاں دے نام دیاں 11ویں دینے آ. حضرت پیر عبد القادر پچھلے جمعے بھی دسیا سی، پیر عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ دی تے زبان فارسی سی، وہ تے پنجابی اردو نو تے جانتے ہی نہیں. او توجہ فرمانا، بڑی توجہ طلب جملہ. اللہ کی فرمان دے رہے، اللہ فرمان دے رہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ. او دنیا جہان تے زندگی گزارنے والے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي انی فإنی قریب. اے میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جی، اے میری قوم نو دس دے وہ، انہاں نو سمجھا دے وہ. اللہ میں کی سمجھاواں؟ اللہ فرما دے رہے انہاں نو سمجھا دے وہ کہ میرا بندہ مینو جدوں بھی آواز دیندا ہے میں او دی آواز نو سننا وا، میں تے او دے ہے ہی قریب ہاں. مینو وسیلیاں دی ضرورت کوئی نہیں، میں قریب ہاں. اللہ جی تسی کنے کو قریب ہو؟ میں پوچھنا چاہنا، توجہ، میں پوچھنا چاہنا رب نو کہ اللہ تسی کنے کو قریب ہو؟ ایتھو جیلم بھی قریب ہے، اللہ دینا بھی قریب ہے، اللہ صحابہ بھی قریب ہے. اے میرے ربا اے ڈمیلی بھی قریب ہے تے اڈرانا بھی قریب ہے. اللہ تسی کنے کو قریب ہو؟ رب کائنات فرماندے نے اے میرے پیغمبر انہاں نو دس دیو میں تے اے دی شاہ رگ تو بھی زیادہ قریب ہاں. اور میں اتنا قریب ہاں، یہ ساری چیزاں دور نے، میں تے تیری شاہ رگ نالوں بھی زیادہ قریب. تے بندے دی شاہ رگ کتھے وے؟ تے سیڑھی لان واسطے، سیڑھی لان واسطے پھر ایتھے لانی ہے نا سیڑھی، پھر لاوے سیڑھی ایتھے، پھر پائے وسیلہ ایتھے پاوے تے کوٹو آوے. ایتھے سیڑھی لاوے گا تے کوٹو ہی آوے گا، تے کوٹو آوے گا تے مر جائے گا. اور میرے ویر اللہ دا قرآن کہہ رہے ہیں، رب کائنات فرماندے نے فَلَا تَضْرِبُوا لِلَّهِ الْأَمْثَالَ. او بندہ کہندا ہے کہ جی ڈی سی نو ملنا ہووے تے چپڑاسی نو پہلو ملنا پیندا ہے. جناب کسی افسر نو ملنا ہووے تے او دے کسی ملازم نو تھلے مل کے تے سفارشاں کروانیاں پیندیاں نے، پھر اتے گل پہنچ دیئے. تے جے اللہ نو ملنا ہوئے تے او دے بابیاں نو ملنا پیندا ہے.
اللہ کی فرماندے نے اے ربا اے لوگ پوچھتے ہیں کہ اے عقیدہ درست ہے، اللہ فرماندے نے فلا تضربوا للہ الامثال، او دنیا جہان تے زندگی گزارنے والے اے میرے بندے میرے بارے دے اندر انج دیاں مثالاں نہ دویا کر، میری ذات انج دی ذات نہیں، میری ذات انہاں نالوں اعلی ذات ہے، میری ذات انہاں نالوں افضل ذات ہے۔ اللہ اللہ اے کوئی بابا اگر اردو جاندا ہے تو او پشتو نہیں جاندا، اے کوئی بزرگ اگر فارسی جاندا ہے تے پنجابی نہیں جاندا، کوئی بابا سندھی سندھ دے اندر ہے او سندھی جاندا ہے تے ہندی نہیں جاندا۔ میرا رب کی فرماندا ہے، اللہ فرماندے نے میں ساریاں زباناں جاننا، میں جاننا وا تے ساریاں زباناں، آؤ میرے کو دعا کرو، تو اگر اپنے دل دے اندر بھی سوچے گا میں وہ بھی جاننا، پھر کیوں جاننا ہے تو کدی کسے دربار تے کدی کسے دربار تے۔ اللہ اکبر، اللہ اللہ کی فرماندے نے، اللہ فرماندے نے او سندھی وچ بول یا پنجابی وچ بول، اے سندھی وچ بول یا پنجابی وچ بول، پشتو وچ بول یا توابی وچ بول، ہندی وچ بول یا بنگالی وچ بول، چینی وچ بول یا ملائی پرتگالی وچ بول، بول انگریزی وچ یا فارسی وچ بول، اردو سرائکی یا بنارسی وچ بول، ساریاں دی اللہ ہی پکار سندا، اوے وارو واری نہیں اکو وار سندا۔ سبحان اللہ پڑھ دیو نا، سبحان اللہ۔ اوے اگر دو چار بندے کٹھے ہو کے تے مینوں گل کرنا شروع کرن نا تے مینوں گل دی سمجھ ہی کوئی نہیں آونی کسی دی، میں نے یار تو چپ کر مینوں ایدی سن لین دے، او یار تو چپ کر مینوں اودی سن لین دے، تے بابا جی جنہاں نوں تو جا کے درباراں تے ملنے ہیں او تیریاں انیاں ساریاں دی کٹھیاں دی کیویں سن لین گے؟ نہیں سنن گے۔ اگر اے ساریاں دی گل سنن والا ہے تے کون ہے؟ اکو اللہ، سبحان اللہ۔ رب دی طاقت کتنی ہے، اے میرے اللہ تو کتنا کو قریب تو سنن والا ہے۔ اللہ فرماندے نے اے میرے بندے میں ایڈا قریب ہو کے سننا، اگر کالی رات ہوئے سیاہ کالی رات بدلا والی تے سیاہ کالے پہاڑ ہون، سیاہ کالے پہاڑوں کے اندر سیاہ کالی غار، توجہ فرمانا، سیاہ کالی غار ہوئے، اس غار دے اندر کالا سیاہ پتھر ہوئے، اس کالے پتھر دے اوپر کالی چیونٹی چل رہی ہوئے، اللہ فرماتے ہیں میں اس چیونٹی دے چلن دی آواز بھی سن رہا ہاں تے او دے نشان بھی دیکھ رہا، میں او رب اللہ اکبر۔ ایدی اگر کسے کو اینی طاقت ہے تو لیاؤ، تے پھر اسی کیوں جانے ہیں دربار جدو رب دے کولی ساری طاقت نے۔ اللہ اکبر اللہ۔ حضرت سلیمان علیہ السلام اللہ دے پیغمبر نے، بندہ دا وسیلے دی ضرورت ہے، وسیلے تو بغیر کام نہیں ہوتا۔ ایتھوں حضرت سلیمان علیہ السلام اللہ دے پیغمبر نے ایک بارش کی دعا کرنے واسطے میدان دے اندر نکلے۔ بڑا مشہور واقعہ ہے، اسی انتہائی اختصار نال گل کرنے ہیں۔ حضرت سلیمان علیہ السلام بارش دی دعا کرن واسطے اے جناب میدان دے اندر نکل دینے، آپ دے نال آپ دی قوم بھی ہے دعا کرن واسطے باہر نکل رہے نے۔ سامنے کی ویکھے ہے کہ ایک چھوٹی ساری چیونٹی، چھوٹی چیونٹی اے اپنی قوم والیاں نو، اپنی چھوٹیاں چھوٹیاں چیونٹیاں نو کہہ رہی ہے
کہ سلیمان کا لشکر آ رہے ہیں، جلدی جلدی اپنی بلا کے اندر چلی جاؤ، کتے سلیمان تے لشکر تانوں اپنے پیروں دے تھلے بسم نہ کر دیں، اے تانوں موڑ تے توڑ نہ دیں، بچ جاؤ نس جاؤ۔ اچھا پھر حضرت سلیمان نے نا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا، جدو بات سنی نا کہ حضرت سلیمان مسکرا پئے تے پوچھیا کہ تسی کیوں نکلیاں ہو باہر، کی گل ہے؟ تے جدو کان لا کے سنیا تے چونٹی کہہ رہی ہے اللہم انی خلق من خلقک، اے اللہ میں بھی تیری مخلوق دے وچوں ایک چھوٹی ساری مخلوق ہاں، اللہ سانو بارش دی ضرورت پہ گئی ہے۔ کون کہہ رہی ہے؟ چونٹی کہہ رہی ہے اللہ سانو بارش دی ضرورت پہ گئی ہے، اللہ سانو بارش عطا کر دے۔ اے بارش مانگ رہی ہے، چونٹی کدے کو مانگ رہی ہے؟ اللہ دے کو مانگ رہی ہے۔ تے نبی کول کھڑا ہے، نبی نو نہیں آکھیا کہ اس سلیمان ساڈے واسطے تسی دعا کرو، تسی ساڈے کول ہو۔ کون مانگ رہی ہے؟ چونٹی کدے کولو؟ اپنے رب دے کولو۔ پھر میں کیوں نہ کہاں اوے چونٹی تیری ایک چونٹی جنی بھی نہیں، تے تیرا سر اتنا بڑا ہے، عقل تینوں پھر بھی کوئی نہیں، وہ تے تیری آنکھ نال بھی چھوٹی ہے، تیرا دماغ تے بہت بڑا ہے۔ اللہ اللہ اٹھ ویخ تے رب رکھ قرآن اگے، اٹھ ویخ تے رکھ قرآن اگے، اوہ کیڑی رنی رب رحمان اگے۔ سبحان اللہ، سب کہہ دیو سبحان اللہ۔ اٹھ ویخ تے رکھ قرآن اگے، کیڑی رنی رب رحمان اگے، انہیں عرض نہیں کیتی سلیمان اگے، پڑھو لا الہ الا اللہ۔ اے بجھے پیاس نہ شبنم چویاں تھی، ہیرے لال نہیں لبدے ٹویاں تھی۔ اور ٹویاں چو لال لب جاندے تے اے جڑی تریل پیندی ہے، شبنم پیندی ہے، اے چو تھوڑا تھوڑا قطرہ قطرہ چوئے چوئے اکٹھے کر کے بندہ پیاس بجھا سکدا ہے؟ نہیں پیاس بجھدی ہے نہ تریل دے قطریاں دے نال۔ اوے بجھے پیاس نہ شبنم چویاں تھی، ہیرے لال نہیں لبدے ٹویاں تھی۔ او بابا پوت نہیں منگ دے، اوے بابا پوت نہیں منگی دے مویاں تھی، پڑھو لا الہ الا اللہ۔ موتی لبدے نہیں بیابان وچوں، اوے موتی لبدے نہیں بیابان وچوں، مچھی لبدی نہیں ریگس تان وچوں، تے بابا پوت لبدے نہیں ہو قبرس تان وچوں، پڑھو لا الہ الا اللہ۔ اولاد دین والی ذات، رزق دین والی ذات، مشکلات پریشانیاں دکھ تکلیفاں دور کرنے والی ذات ہے وے، تے کیڑی ہے؟ تے پھر اسی ہمیں بکرے بھی تے ککڑ بھی تے چھترے بھی دربارہ تے جا کے دے رہے ہیں۔ اسی پھر کیوں دے رہے ہیں جدو سارے کام میرے رب دے کول نے، تے اسی دربارہ تے پھر کی لینا؟ اللہ اللہ اللہ۔ حضرت کسی شاعر نے بڑے پیارے انداز دے نال نا قوم نو سمجھان دی کوشش کی تھی۔ ذرا اے دسو، ایتھے غور کریا جے، اگر ککڑ تے لیلے تے بکرے دیتیاں، ککڑ دیتیاں پتر لبدے ہوندے نا، تے پھر جڑے پولٹری فارم جنہ بنائے نے نا، انہاں لینے لائی رکھیاں، انہاں دے کول پتراں دیاں کمیاں کوئی نہ ہوندیاں اگر ککڑ دیتیاں پتر لبدے، اگر بکرے تے چھترے دیتیاں اولاداں لبدیاں ہوندیاں، تے وابی کسے کو بھی اولاد نہ ہوندی، کسے وابی دے کول اولاد نہ ہوندی، کوئی بابا ادنو وابیاں نو اولاد نہ دیتا۔ اولاد کدے کول ہے؟ اولاد دا مالک صرف رب کائنات۔
اللہ اکبر اللہ. اور مینوں ایمانداری نال دسیا جے اے جڑے اسی دانے فصل دے اندر بیجنے آ اے دانے بھن کے تے فصل دے اندر سٹیے تے فصل اگدی ہے نہیں نہ اگدی. اور اگر مجھ نو چونا ہوئے تھان چھڈ کے تے پشل نو چونا شروع کر دئیے دودھ دے گی؟ ایمانداری نال دسو دودھ آوے گا نہیں آوے گا؟ اوے توتا بیٹھا بولے بیری تے توتا بیٹھا بولے بیری تے نی مائی کیوں جانیے تو تیری تے. اللہ اللہ بات بڑی سمجھن والی ہے. اوے توتا بیٹھا بولے بیری تے نی مائی کانو جانیے تو تیری تے. راو رب دی آس دلیری تے پڑھو لا الہ الا اللہ. اوے حل شور زمین چ جونے کیوں حل شور زمین چ جونے کیوں دانے پن کے زمین چ بونے کیوں تے تھن چھڈ کے پشل نو چونے کیوں پڑھو لا الہ الا اللہ. اور رب نو چھڈ کے در غیرہ تے کیوں جاننا ہے؟ اللہ اللہ اے جدے کام نہیں کری دے اے مسلمان دا عقیدہ نہیں اے مومن دا عقیدہ نہیں. رب نے تینوں پیدا کیتا ہے رب نے تینوں عطا فرمائی ہے ہر چیز عطا فرمائی ہے تے تو جاننا غیرہ کون ہے؟ اچھا ایتھے ایک بات بڑی توجہ نال سنن والی ہے اگر غور کرو گے نا تے سمجھ آ جائے گی. اللہ اکبر اللہ. اللہ فرماندے نے مینوں اے دسو سوال کر رہے ہیں کون سوال کر رہے ہیں؟ اللہ دی ذات میرے تیرے کو سوال کر رہے ہیں. اللہ فرماندے نے وما یستوی الاحیاء وما یستوی الاعمی والبصیر. مینوں اے دسو کہ کیا ویکھن والا تے انا برابر ہو سکدے نے؟ انا ویکھن والا برابر نہیں ہو سکتے. وما یستوی الاعمی والبصیر. اور ویکھن والا تے انا برابر نہیں ہو سکتے. ولا الظلمات ولا النور. اور روشنی تے اندھیرا بھی برابر نہیں ہو سکتے. ولا الظل ولا الحرور. اللہ فرماندے نے دھوپ تے چھاں بھی برابر توجہ فرمانا دھوپ تے چھاں بھی برابر نہیں ہو سکتے. پھر اللہ فرماندے نے وما یستوی الاحیاء ولا الاموات. اللہ یہ ساریاں گلاں کرن تو بعد اللہ تہاڈا مقصد کی ہے سمجھانا کی چاہتے ہو؟ اسی اللہ تیرے کو پوچھنا چاہتے ہیں اللہ تو انے دا تے ویکھن والے دی مثال بیان کیتی کیوں بیان کیتی ہے؟ اللہ اے دھوپ تے چھاں دی مثال بیان کیتی ہے تے کیوں بیان کیتی ہے؟ اللہ میں پوچھنا چاہنا اندھیرے تے روشنی دی مثال بیان کیتی ہے تے کیوں بیان کیتی ہے؟ رب کائنات نے قرآن بیان فرمایا. اللہ فرماتے نے وما یستوی الاحیاء ولا الاموات. میں اس واسطے مثال بیان کیتی ہے میں دسنا یہ چاہنا جویں اے دھوپ چھاں اے ساری چیزاں برابر نہیں ہو سکدیاں اسی طرح مردہ تے زندہ بھی برابر نہیں ہو سکتے. مردہ تے زندہ بھی برابر نہیں ہو سکتے. مردہ تے زندہ بھی برابر اور نہیں ہو سکتے. اللہ کیویں نہیں ہو سکتے؟ ذرا مزید تفصیل سانو دستے ہو سمجھ آ جائے گی. بندہ عقل مند نہیں ہو سکتا بندہ پاگل بھی ہے. اللہ کسی ایسے طریقے دے نال سانو سمجھا دے گو اللہ سانو سمجھ آ جائے. رب کائنات فرماندے نے اللہ فرماندے نے ان اللہ یسمع من یشاء وما انت مسمع من فی القبور. اور جڑے قبراں دے اندر چلے گئے نے اے سن دے کوئی نہیں. میں دسنا یہ چاہنا جڑے قبرستان دے اندر چلے جان او سن دے نہیں سن دے فوت شدہ نہیں سن دے. قرآن دا فیصلہ ہے میرا مولوی دا یا میرے بڑے دا
فیصلہ غلط ہو سکتا ہے، رب دا قرآن کہہ رہے ہے سن دے کوئی، پھر میں آکھاں گا نا اگر سن دے نے تے جدو او جواب دیندے نے تے تو سننا ہے باہر کھڑا ہو کے؟ جدو قبرستان کے اندر جڑے مردے دفن ہو چکے نے او اگر جواب دین تے تسی سن دے ہو؟ نہیں، اسی نہیں سن دے، پھر مردہ کون ہے؟ پھر مردہ کون ہے؟ اللہ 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 فرماندے نے وما یستوی الاعمى والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما یستوی الاحیاء ولا الاموات، اور لوگوں جڑے قبراں کے اندر چلے جان یہ سن دے نہیں ہے۔ ایویں نہ انہاں دی درد جایا کرو، میرے رب دا در چھڈ کے کسے کول نہ جا۔ اللہ اکبر۔ اچھا پھر ایتھے اللہ نے ایک اور گل کر دیتی ہے، جاؤ کائنات کے اندر کسی بھی جگہ تے جا کے یہ جواب دیو، رب کہہ رہے ہیں مینوں جواب دیو، رب کہہ رہے ہیں مینوں جواب دیو۔ جنہاں دے کول جا کے تسی دعاواں کردے ہو، یہ مزاراں والیاں کول، درباراں والیاں کول، جنہاں دے کول تسی جاندے ہو، ارونی ماذا خلقو، اور آج تک دنیا دے اندر انہاں چیز کیڑی پیدا کیتی؟ کیا انہاں آسمان بنائے نے؟ کیا نہ بکریاں پیدا کیتیاں نے؟ کیا نہ پانی پیدا کیتے؟ کوئی چیز نہ اج تک پیدا کیتی ہے تو مینوں دسو۔ رب کہہ رہے ہیں، اللہ فرماندے جدو پیدا کرنے والا میں ہاں تسی انہاں دے کول کی لین کرتے؟ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام نے اے ہوئی اپنی قوم والیاں نو سبق دیتا، فرمایا انما تعبدون من دون اللہ اوثانا وتخلقون افکا، اے میری قوم دے لوگو جنہ دیاں تسی عبادتاں کردے ہو، جنہ نو تسی اپنا مشکل کشا حاجت روا تے داتا تے دستگیر سمجھ دے ہو، اے کون نے؟ اے تے او نے، قرآن کہہ رہا قرآن، اے تے او نے جنہاں نو تساں اپنے ہتھاں دے نال بنایا ہے۔ بنایا کنے میں؟ تساں نہیں بنایا تے تواڈے والدین نے انہاں نو بنایا ہے، پیدا بھی تساں آپ انہاں نو کیتا، یعنی تواڈے ماں پیو تے پیٹ دے اندروں باہر نکلے نے تے تسی انہاں نو معبود تے مشکل کشا حاجت روا بنائی بیٹھے ہو۔ انہاں اج تک پیدا کیتا ہے، خود انہاں اج تک کی پیدا کیتا ہے؟ یہ تے خود پیدا کیتے گئے تے جیڑا خود پیدا کیتا گیا ہوگے وہ پیدا کر سکدا، وہ مشکل کشا ہو سکدا، وہ حاجت روا ہو سکدا نہیں، حاجت روا ہو سکدا۔ آخری بات کر کے اپنی بات کو ختم کریے۔ اللہ اکبر۔ حضرت یوسف علیہ السلام، 5 منٹ ہوتے ہو نہیں ہوتے، انشاءاللہ کوشش کریں گے وقت دینا ختم ہو جائے۔ آخری بات ہے، حضرت یوسف علیہ السلام اپنی قوم والیاں نو جیل دے اندر، اپنی جیل قید خانے دے اندر سبق دے رہے ہیں، درس دے رہے ہیں، سمجھا رہے ہیں کہ اے میری قوم دے لوگو مینوں اے دسو کہ جنہاں نو تسی پکار دے ہو، حاجت روا تسی من دے ہو، مشکل کشا تسی سمجھ دے ہو، داتا تسی سمجھ دے ہو، دستگیر تسی سمجھ دے ہو، اے جناب بابا بلے شاہ، بابا وارث شاہ، اے سیون شریف، اے گولڑا شریف، اے حق بہو سرکار، اے جناب غوث اعظم، اے داتا علی حجویری، اے سارے نو جنہ تسی نام دیتے نے، قرآن دا فیصلہ ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے اے مینوں دسو کہ انہاں دے نام کنہ رکھے؟ رب نے، اللہ نے وہی بھیجی سی کہ انہاں دے نام اے رکھو۔ اور کیا حضرت علی حجویری دا نام اللہ سے ہے کہ انہوں نے آنکھوں داتا؟ اور سیون شریف والے عثمان مروندی رحمت اللہ تعالی علیہ، انہوں نے اللہ نے فیصلہ کیتا سی، وہی بھیجی سی کہ انہوں نے آنکھوں کہ شہباز قلندر صاحب نے، اے بابا بلے شاہ صاحب سرکار نے، اے اللہ نے وہی بھیجی ہے کہ اے جناب پستول شاہ ہے، اللہ نے وہی بھیجی سی کہ اے جناب پیلے والی سرکار نے۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں ما تعبدون من دونہ الا اسماء سمیتموہا
انتم وآباؤکم ما انزل اللہ بہا من سلطان. مینوں صرف اے دس دیو کہ اے نام رکھے کنے. اور جنہاں نو تسی آندے ہو اسی آکھیے کہ داتا نہیں علی حجویری، اور اگوں تسی لڑدے ہو کہ لے علی حجویری نو داتا نہیں بنتے. تے اے مینوں دسو کہ داتا نام رکھیا کنے. غوث اعظم نہیں حضرت پیر عبد القادر جیلانی، اگوں لڑن نو لگ پیندے نے جی نو یہ تو غوث اعظم نہیں منتے. اچھا غوث اعظم نام کنے رکھیا ہے؟ کیا اللہ نے قرآن وچ رکھیا ہے کہ انہاں غوث اعظم منو بھائی؟ نہ منیا تو میں تانوں رجم کر دیاں گا، مار دیاں گا، قتل کر دیاں گا. الا اسمان سمیتموها انتم وآباؤکم ما انزل اللہ بہا من سلطان. تواڈے کول ایدی کوئی دلیل نہیں، یہ تے تواڈے والدین نے یا تواڈے وڈیاں نے انہاں دے نام رکھے نے تے تسی او بولی جا رہے ہو. انہاں دے کول کیڑیاں طاقتاں نے؟ بزرگ سن، بزرگ فوت ہو گئے نے تے سارے نے فوت ہو کے اپنی قبر دے اندر چلے جانا ہے. اور جڑا قبر دے اندر چلا جائے او سندا بھی نہیں، او بولدا بھی نہیں، او تے رب دے کول چلا گیا ہے، یا جنت دے اندر ٹر گیا ہے یا جہنم دے اندر ٹر گیا ہے. تے جے جنت وچ چلا گیا ہے اوتھوں انہیں آنا کوئی نہیں، تے جے جہنم وچ ٹر گیا ہے تے فرشتیاں نے انہیں آن دینا کوئی، تیرے گھر جمعرات کی لینا ہوگا. اج ساڈے اس معاشرے دے اندر حالات اتنے زیادہ خراب ہو چکے ہیں، اتنے زیادہ خراب ہو چکے ہیں، اللہ کی پناہ. اور ادی وجہ صرف اے ہوئی ہے کہ بندیاں دے کول دین دی سمجھ کوئی، دین دا علم کوئی نہ ہون دی وجہ تو بندے اپنی اپنی مرضی جتھے دل کردہ بہ کے تے جو دل کردہ کرن پہ کوئی پوچھنے والا کوئی. ہن اکثر اوقات محلیاں دے اندر، گلیاں دے اندر، شہراں دے اندر، بازاراں دے اندر تویز بیچن والے بیٹھے نے. تے اے جناب کسی دی اگر دکان کوئی نہیں نہ چلدی تے او جا کے او دے کول تویز لے رہا ہے تے او اگوں پوچھدا ہے ہاں جی بھائی کنے والا تویز ہے؟ 50,000 والا کہ 10,000 والا؟ دکانداری ہے نا. اور جا کے تو اگر اینو وزن تھلے رکھے گا تے جویں جویں پار ہوے گا تے تیرے گھر دے اندر برکت آوے گی. واہ. تے جے اینو پکھے نال بن لوے نا جنہ گھومے گا اوندا رزق آوے گا. یہ دکانداریاں چلائیاں بیٹھے ہیں. میرا عقیدہ تیرا عقیدہ اے ہونا چاہیے میرے ویر، یہ عقیدہ ہونا چاہیے. اپنا عقیدہ درست کرنا ہے. جدو تو رب تے اپنا یقین رکھے گا نا تے رب تیرے سارے معاملات بہتر کرے گا. تیرا میرا عقیدہ اے ہونا چاہیے کہ رزق دینے والا نہ کوئی قبر والا ہے، رزق نہ کوئی حجر دے سکتا ہے، نہ کوئی شجر دے سکتا ہے، نہ کوئی مندری، نہ کوئی گجرا، نہ کوئی تویز، نہ کوئی تاگا، نہ کوئی چھلا، بلکہ فَلْيَتَوَكَّلْ عَلَى اللَّهِ. اللہ تے توکل، اللہ تے بھروسہ کرو گے تے سب کچھ ٹھیک ہو جائے گا انشاءاللہ الرحمن. تے ساڈا یہ کوئی عقیدہ ہونا چاہیے کہ جیڑا عابد ہے وہ معبود نہیں، جیڑا ساجد ہے وہ مسجود نہیں، جیڑا داتا ہے، داتا کون ہے؟ صرف اللہ دی ذات. جیڑا داتا ہے وہی قبر نہیں، تے جدی قبر ہے وہ داتا نہیں ہو سکتا. جدی قبر ہے وہ داتا نہیں، تے جیڑا داتا ہے وہی قبر نہیں. اگر ساڈا اے عقیدہ بن جائے کہ جیڑا رزق دین والا ہے وہ کتھے ہوندا ہے؟ توجہ فرمانا آخری بات ہے، جیڑا رزق دین والا ہے کتھے وے؟ کتھے گزا دسو گے؟ آسمانہ تے اتے. رزق دین والا ہمیشہ اتے ہوندا ہے تے ساڈا رزق دین والا ہوے تھلے دب کے آپ اتے. داتا دا معنی ہے رزق دین والا، دین والا، تے ساڈا دین والا تھلے دب کے آپ اتے بیٹھے. تے جدوں مت بج جائے نا تے سمجھ کوئی نہیں، پھر کسی گل دی بھی سمجھ نہیں ہوگی. اللہ اللہ وہ خالق سارے جگ دا اے، او خالق سارے جگ دا اے، او دے در تو سب کچھ لبدا اے. اونوں خالق ہونا بھبدا اے، اسے تے ہی سب
پسارے نے سارے جگ دا داتا کلا اے ادا ڈیرا عرش معلا اے جنہ پڑھ لیا اس دا پلا اے اور لگ گئے پار کنارے نے سبحان اللہ وہ لگ گئے پار کنارے نے او دا جاری لنگر کھانا ہے او دا کھاندا کل زمانہ ہے او دا شان بڑا شہانہ ہے او دے درد منگتے سارے نے اللہ تعالیٰ دے اگے دعا ہے کہ سانو اللہ صرف اپنا ہی منگتا بنائے، اللہ سانو اپنے ہی درد کے منگت دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔